خطاب قرآن دی تلاوت کریں دے حسین میں قربان ونیا اس وقت تو عثمان غنی تیرے دی بارش دے اندر قرآن دی تلاوت کریں دے میں قربان ونیا اس وقت تو حاضر توجہ کر علی شیر خدا قرآن دی تلاوت کریں دے ہتے جی دے غجور مسلمانوں قرآن دے مرکز دے اندر آور والے غجور مسلمانوں بزرگوں جوانوں توجہ بڑا قیمتی جملہ آؤ دیکھو نا علی شیر خدا قرآن دی تلاوت کریں دل میں قربان منیا اس وقت تو جب سیدنا صدیق اکبر قرآن دی تلاوت کریں دل آج تیکو میں کو قرآن دے مرکز دے اندر بے کے قرآن پڑھن دی توفیق نہیں مل دی دکان دے وچ بے کے قرآن پڑھن دا ٹائم نہیں ملدا گھر دے اندر بے کے لکھا کروڑا روپے محل دے تلا چھوڑے نہیں لیکن قرآن پڑھن دی توفیق نہیں مل دی اللہ نے تیکو قیمتی گدی دیتی ہے گدی دے وچ گانے چل دے ودل لینڈ کروز دے وچ گانے چل دے ودل لیکن قرآن پڑھن دی ہمت کوئی نہیں آخرہ قدر پچھ قرآن دی سیدنا صدیق اکبر تو سونا صدیق قرآن دی تلاوت کریں دے سونا صدیق قرآن دی تلاوت کریں دے لوگ نوٹیں دی بارش نہیں کریں دے لوگ پھولنے دی بارش نہیں کریں دے صدیق قرآن پڑھ دے سونے محمد دا فرمان پڑھ دے لوگ پتھریں دی بارش کریں دے استاد محترم مفتی قاسم صاحب تشریف فرمائے صدیق اکبر کو ایک موقع دیتے قرآن پڑھن دی وجہ تو اتنی پتھر مارے گئے اتنا تکلیف والی تگیا صدیق گھائل ہو کے زمین دے ڈھائے گئے یار لوگ چاہتے صدیق اکبر کو گھر پہنچا رہی تھے کچھ دیر تو بعد یسول صدیق اکبر دی طبیعت دے اندر کچھ افاق آئے کچھ آرام آئے اما دوا گن کے بیٹی ہے غذا گن کے بیٹی ہے بیٹا صدیق دیکھو لوگے بہت زیادہ مارے ای قرآن دی خاطر دیکھو لوگے بہت زیادہ تکلیف والی تن اللہ دی توحید دی خاطر دیکھو لوگے بہت زیادہ پتھر مارے نبی دی شریعت دی خاطر نبی دی محبت دی خاطر اپنی اماں دے ہتھوں کچھ دوا استعمال کرو کچھ غذا استعمال کرو میں تو مرم بٹی کر چھوڑا اے دوا استعمال کرو غذا استعمال کرو ہتے جی دے غجور مسلمانوں اتنی تکلیف دے باوجود پتھر کھاوے دے باوجود ہوش ہے صدیق کو تے اماں دے چہرے دا دیدار کر کے اماں دے چہرے دا زیارت کر کے جنتی چہرے کو دیکھ کے عرض کریں دے بیٹا اماں حضور آج نہ دوا نہ غذا بس دیدار مصطفیٰ پتھر کھا کے بھی مارا کھا کے بھی صدیق حضور دے چہرے کو دے بیٹا اگنا سبحان اللہ تے صدیق مدنی دا